الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين هم لفروجهم حافظون آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين سب تعریفاں اللہ وحدہ لا شریک دی پاک ذات دے واسطے جو کائنات دا خالق و مالک و رازق ہے بے شمار لا تعداد درود اور سلام آقا نامدار مدینے دے تاجدار امام الانبیاء محبوب کبریا شافعی روز جزا شب اسرا دولا سیاہ لا مقام محبوب کون و مقام سید انس و جاں فخر آدم و بنی آدم رسول محتشم نبی مکرم تاجدار انبیاء محبوب کبریا حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک مقدس بارگاہ عالی دے اندر درود اور سلام دا نذرانہ ہدیہ پیش کرنے تو بعد عاجزانہ دعا ہے کہ اللہ کریم صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے دل دماغ زبان نو اللہ کریم غلطی تو محفوظ فرمائے اج ماشاءاللہ ذی الحجہ دی 16 تاریخ اور اس اسلامی مہینے دی 18 تاریخ نو 35 ہجری وچ امت مسلمان دے ایک عظیم فرد بابرکت ہستی داماد رسول
جامع القرآن حضرت سیدنا عثمان ذو النورین حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دا یوم شہادت 18 ذی الحجہ ہوئے اس مناسبت نال اج دے جمعہ دی گفتگو دے اندر آپ دی مبارک سورت سیرت اور ذات دے حوالے نال کچھ کلام کرن دا شرف حاصل کراں گا۔ حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دے کولوں کسے بندے نے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی شان اور عظمت دے متعلق پوچھیا۔ حضرت مولا علی فرمایا کہ عثمان او ہستی ہے کہ جنہ ذکر مالائے اعلیٰ دے فرشتے بھی کر دے، یعنی اللہ کریم دے مقرب اور شان والے فرشتے او بھی آپ نو ذو النورین دے لقب نال یاد کر دے نے۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا کہ میری امت دے وچوں سب تو زیادہ حیا والا میرا عثمان ہے، میرا عثمان ہے۔ ان تے سارے شرم و حیا دے پیکر نے سرکار دے صحابہ، لیکن کچھ شانہ او نے جڑیاں اللہ کریم دی طرفوں حضور دے غلاماں نو خاص خاص ملیاں نے، اور آپ دا ایک خاص ہے کہ شرم و حیا دی صفت آپ دے نام نال قیامت تک جڑی رہ گئی۔ حدیث پاک نبی دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا ان اللہ نظر فی قلوب العباد، اللہ کریم نے سارے انساناں دیاں روحاں تے انہاں دے دلاں تے نظر پائی، فوجد قلب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم خیر قلوب العباد، تے جننے بندے سن انہاں وچوں بہتر دل اللہ کریم نے اپنے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پایا، اور فاصطفاہ لنفسہ، اللہ کریم نے اپنے محبوب نو اپنے واسطے چن لیا، اپنے محبوب نو اپنے واسطے چن لیا۔ فابتعثہ اللہ لرسالتہ، اور اپنا پیغام دے کے مبعوث فرمایا۔ اللہ نے نظر پائی سارے انساناں دے دلاں تے، انہاں وچوں سب تو بہتر دل پیارے محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اللہ کریم نے پایا۔ فاصطفاہ لنفسہ، اللہ نے اپنے محبوب نو اپنے واسطے چن لیا، اپنے واسطے چن لیا۔ فابتعثہ اللہ برسالتہ، اپنا پیغام دے کے مبعوث فرمایا۔ ثم نظر فی قلوب العباد بعد قلب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اور پیارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل تے نظر پان تو بعد اللہ کریم نے دوبارہ بندیاں دے دلاں تے نظر پائی۔ فوجد قلوب اصحابہ خیر قلوب العباد، اللہ کریم نے پھر سارے بندیاں وچوں اپنے محبوب دے صحابہ دے دلاں نو بہتر پایا۔
اپنے محبوب دے صحابہ دے دلاں نو بہتر پایا فجعلہم وزراء نبیہ اور انہاں نو اپنے محبوب دے وزیر بنا دیتا انہاں نو اپنے محبوب دے وزیر بنا دیتا یعنی اللہ نے اپنے واسطے اپنے حبیب نو چنیا تے اپنے حبیب دے واسطے اپنے محبوب دے صحابہ نو چنیا تو پتہ چلیا کہ اے ساریاں چنیاں ہستیاں نے اے ساریاں چنیاں ہستیاں نے ہن یاد رکھو ایک گل جیڑا بندہ آل نبی اور اصحاب نبی دے بارے تحقیق کرنا شروع کر دے گا کہ کیڑا سچا سی تے کیڑا جھوٹا سی تے کیندی شان کیویں آ تے انہاں دا موازنہ تے مقابلہ کرنا شروع کر دے گا او بندہ گمراہ ہوے گا او بندہ گمراہ ہوئے گا سانو صرف ساڈے واسطے اینا جاننا کافی ہے کہ اے سارے پاک نے سارے چنے ہوئے نے سارے محبوب دے مقرب نے اللہ نے انہاں نو پسند کیتا ہے اللہ انہاں تے راضی ہے تے انہاں سارے نو اللہ کریم نے ایسیاں شاناں عطا فرمائیاں نے کہ کسے نو بعد دے وچ ملیاں اے سارے پاک نے سارے عظمت والے نے ساڈے واسطے مننا ضروری ہے ساڈے واسطے کھوجی بننا تحقیق کرنا ہے ضروری کیونکہ انہاں نو تے اللہ نے معاف کر چھڈے انہاں نو تے اللہ نے اپنی رضا دا پیکر بنا دیتا ہے تے انہاں تے اللہ ناراض ہویا تے بعد دے وچ جڑا تحقیق کرے گا موازنے کرے گا اللہ اون تے ناراض ہوے گا انہاں تے اللہ ناراض رضی اللہ عنہم ورضوا عنہ اے او نے جنہاں تے اللہ راضی ہے تے اے اللہ تے راضی اے اللہ تے راضی نے تے اللہ انہاں تے راضی متفقن علیہ حدیث بخاری مسلم شریف دی حضور فرمایا کہ ایک وقت آوے گا کہ مسلمان جہاد تے جان گے تے اوکھا ویلا آ جائے گا لڑائی دا مشکل ویلا آ جائے گا تے پوچھا جائے گا کیا تواڈے وچ کوئی ایسا ہے جن نے اپنے نبی نو ویکھیا ہوے اپنے نبی دی زیارت کیتی ہوے ایک بندہ بولے گا کہ ہاں میں او قسمت والا جن نے رب دے محبوب نو ویکھے ہاں میں او مقدر والا جن نے رب دے حبیب نو ویکھے حدیث پاک وچ آندے حضور فرمایا اللہ اس صحابی دے صدقے اس لشکر نو فتح عطا فرما دے اس صحابی دے صدقے اللہ تعالی اس لشکر نو فرمایا پھر وقت آوے گا کہ مسلمان جہاد پہ جان گے اوکھا ویلا آ جائے گا پوچھا جائے گا کیا تواڈے وچوں ایسا ہے کوئی کہ جن نے اپنے نبی دے ویکھن والے نو ویکھیا ہوے اپنے نبی دے ویکھن والے نو ویکھیا ہوے یعنی او صحابی نو دی ویکھن والا ہوے ایک بندہ بولے گا ہاں میں او مقدرہ والا جن نے سونے نبی دے یاراں نو ویکھے سونے نبی دے یاراں نو ویکھے حدیث پاک دے وچ آندا ہے میرے آقا فرمایا اللہ کریم اس بندے دے صدقے فتح عطا فرما دے اور پھر فرمایا کہ کیسا وقت آوے گا جدوں اوکھا ویلا آ جائے گا مسلماناں تے لشکر مسلماناں دا جہاد کردا پیا ہوے گا آواز آوے گی کیا تواڈے وچوں کوئی ایسا ہے کہ جن نے حضور دے ویکھن والے نو ویکھیا ہوے یعنی تابعی دی زیارت کرنے والا کوئی ہوے ایک بندہ کہے گا ہاں میں حضور دے ویکھن والیاں نو صحابہ دے ویکھن والیاں نو تابعی دی زیارت کرنے والا اللہ کریم اس بندے دے صدقے فتح عطا فرما دے سانو تے روکیا جاندا ہے نا بھی حضور دے نام دا وسیلہ نہ دیو حضور دے صدقے نام منگو ایتھے تے کملی والے بخاری مسلم دی حدیث ہے حضور خود فرما رہے نے کہ اللہ میرے ویکھن والیاں نو ویکھن والے دے صدقے فتح عطا فرما دے یعنی خود وسیلہ بن جائے گا وہ خود وسیلہ بن جائے گا تو حضرت سیدنا عثمان غنی انہاں صحابہ دے وچوں شان والے حضور دے صحابی انہاں صحابہ وچوں حضور دے شان والے صحابی ایک جنازہ آیا حضور دی بارگاہ دے وچ فرمایا میں دا جنازہ نہیں پڑھنا صحابہ عرض کیتی یا رسول اللہ تسی تے کدی کسے دا جنازہ چھڈیا نہیں حضور فرمایا اے او بدبخت ہے جیڑا میرے عثمان نال بغض رکھدا ہے میرے عثمان نال
بغض رکھتا ہے تو پتہ چلیا جڑا عثمان نال بغض رکھے اندے نال کملی والے دا کوئی تعلق فرمائے میرے عثمان نال بغض رکھ اندا میں جنازہ پڑھنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ او نے کہ جڑے سرکار دے تیسرے خلیفہ نے اور جامع القرآن نے چوتھے پہلے مسلمان نے چوتھے نمبر تے نہ کلمہ پڑھے اور اسلام دی اینی خدمت کیتی کہ اج جڑا کلمہ اسی پڑھنے پینا اے پیارے عثمان دے احسان مندا انہاں دے صدقے کلمہ ساڈے تک پہنچے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ او ہستی نے کہ جنہ دا نکاح سرکار دی صاحبزادی حضرت سیدہ رقیہ دے نال ہویا کہو سبحان اللہ ایتھے تے لوگ جڑے حضور دیاں صاحبزادیاں دا انکار کردے نے حضور دیاں چارے صاحبزادیاں نو اہل سنت منن والے چارے صاحبزادیاں نو منن والے بدر دا موقع آیا سرکار نے اعلان کیتا کہ مسلمانہ دے واسطے اعلان ہے کہ جہاد میں چلنے سارے آ جاؤ تے پیارے عثمان بھی آ گئے پیارے عثمان بھی آکھنا مصطفیٰ دا تے مننا صحابہ دا کوئی مان ہی نہیں نہ سکیا انجتا اور انہاں دی محبت کی سی ایک واری محبوب بلاوے او ایک باری محبوب بلاوے اسی سر نو پیر بنائیے اساں ذرا بھی دیر نہ لائے جان منگے تے جان دے اساں ذرا بھی دیر نہ لائے حضرت عثمان حاضر نے عرض کر دینے سونیا موی تیار جہاد واسطے میرے آقا فرمایا عثمان تم ساڈے نال نہیں جاویں گا عثمان عرض کر دینے سونیا کی وجہ میں نال تواڈے نہیں جاواں گا پہلی جنگ مسلماناں دی میرے آقا فرمایا عثمان تیری بیوی تے میری بیٹی حضرت رقیہ بیمار نے تو گھر دے وچ رہ کے انہاں دی خیال تے تمارداری کرے گا اللہ کریم تینو جہاد دا اجر کر بیٹھیا عطا فرما دے گا اے عثمان جیڑا اجر اللہ جہاد کرن والیاں نو عطا فرمائے گا تینو کر بیٹھیا مل جاوے گا تینو کر بیٹھا مل جائے گا پھر بدر تو واپسی ہوئی مسلمان واپس آئے حضرت رقیہ دا انتقال ہو گیا حضرت سیدنا عثمان بن عفان قبر حضرت رقیہ تے کھڑے ہو کے نالے دعا کر دے پہنے نالے اکھاں دے وچوں آنسو نے آپ دی رفیقہ حیات دا انتقال ہو چکیا ہے حضور نے جدوں روندیاں ویکھیا عثمان نو فرمایا عثمان گھبرانا میں اپنی دوسری بیٹی ام کلثوم دا تیرے نال نکاح کر دیواں گا اے عثمان جبریل آیا ہے اونے مینوں پیغام دتا ہے اے محبوبہ اللہ نے آسماناں تے حضرت ام کلثوم تے عثمان دا نکاح کر دیتا ہے خدا نے آسماناں تے نکاح کر دیتا ہے مصطفیٰ زمین تے نکاح کر دے گا ایک کوئی ایسا انسان اس کائنات وچ نہیں جندے حرم دے اندر جندے نکاح دے اندر ایک نبی دیاں دو بیٹیاں ہون
اے پیارے عثمان بن عفان دا مقام ہے، اس واسطے آپ نو ذوالنورین کیا جاندا ہے، یعنی دو نوراں والا۔ حضور دی بارگاہ دے وچوں آپ دیاں دو صاحبزادیاں آپ دے حرم دے وچ آئیاں، یعنی دو نور پان والے پیارے عثمان نے آپ دا مقام ہے کہ کسے نو ایک واری بشارت ملی تے او عشرہ مبشرہ بن گیا۔ پیارے عثمان دا اے مقام ہے، آپ نو میرے آقا نے دو مرتبہ دنیا تے جنت دی بشارت دے چھوڑی۔ ایک اس ویلے جدوں یہودی دے کولوں کنواں خرید کے مسلماناں واسطے وقف کیتا، میرے آقا نے جنت دی بشارت دتی، اور دوسرا او ویلا سی جدوں غزوہ تبوک دا موقع سی، اے او وقت سی جدوں مسلماناں تے بڑا اوکھا ویلا، مسلماناں دے واسطے بڑا تنگی دا ویلا، او جہاد واسطے تیاری کرنا تے درکنار مسلماناں دے کول کھان پین واسطے بھی سامان کوئی نہیں، کوئی درختاں دے پتے کھا کے گزارا کردا، کوئی پیڑ دے اوتے پتھر بن کے گزارا کردا۔ اے ساریاں تکلیفاں اے میرے نبی دے یاراں نے برداشت کیتیاں نے، تا حق دی شمع دنیا تے روشن ہوئی۔ اے سوکھے ویلے میرے آقا نے اعلان فرمایا تبوک دی جنگ واسطے جانا ہے مسلمانوں، اللہ دے راہ تے اپنا مال پیش کرو۔ ہن پیش تے او کرن جنہاں کول ہووے تے جنہاں کول کھان واسطے کچھ نہیں انہاں کی پیش کرنا سی۔ میرے آقا اعلان کیتا، پیارے عثمان بن عفان مسجد نبوی دے وچ کھڑے ہو گئے، عرض کردے نے سونیا جے کرم فرما دیو عثمان دی طرفوں 100 اونٹ بمال سازو سامان قبول فرمایا جائے۔ حضور پھر اعلان فرمایا، پیارے عثمان پھر کھڑے ہو گئے، عرض کردے نے سونیا میرے والوں 200 قبول فرما۔ حضور پھر اعلان فرمایا، پیارے عثمان تیسری مرتبہ بھی کھڑے ہوئے، عرض کردے نے سونیا بما سازو سامان 300 اونٹ میری طرفوں قبول کر لو۔ حضور ناراضی ہوئے، حضور نے خوش ہو کے فرمایا اے عثمان اج تو بعد تو جو بھی کرے گا اللہ تینوں پوچھے گا نہیں، اج تو بعد اللہ تیرے عملاں دا حساب نہیں لوے گا، تو جو بھی کرے گا اللہ تینوں پوچھے گا نہیں۔ اے میرے نبی دا اختیار ہے، جنوں چاون ایسی زندگی عطا فرما دیون جڑی بے فکری دی ہووے، لیکن قربان جاواں اے پیارے عثمان نے تاوی بشارت ملن تو بعد لوگ دسدے نے پیارے عثمان جنت البقیع دے قبرستان وچ بیٹھ جاندے، قبراں والیاں نال گلاں کر دے، قبراں دے اوتے بیٹھ کے اینا روندے، اینا زارو قطار اکھاں وچوں آنسو تے نیر بہاندے۔ آپ دے آنسواں دے نال آپ دی مبارک داڑھی جڑی تر ہو جاندی۔ کسے پوچھیا تانوں تے جنت دیاں بشارتاں ملیاں نے، تواڈے بارے آقا فرمایا کہ جو بھی کرو گے اللہ تواڈے کول سوال نہیں کرے گا، تے پھر بھی اتنا زیادہ روندے ہو۔ پیارے عثمان فرماندے نے میں سنیا ہے اے پہلی منزل قبر دی جندے واسطے مشکل بن گئی، او قیامت تک مشکل وچ رہے گا، تے جڑا ایتھوں آسانی نال گزر گیا اگلے امتحان بھی آسانی نال لنگ جاوے گا۔ میں رونا اس واسطے ہاں اللہ میری قبر نو سونا بنا دے، اللہ کریم میری قبر نو سونا بنا دے۔ میں رونا اس واسطے اللہ کریم میری قبر دے وچ آسانی میرے واسطے کر دے، اے کیونکہ اے عدل کرے تا تھر تھر کمبن، اچیاں شاناں والے فضل کرے تا بخشے جاون، میں جیوی منہ کالے حالانکہ اے بے خشیت عالم لیکن مقام کیے۔ ایک صحابی عرض کردہ حضور دی بارگاہ دے وچ افل جنتی برقن، سونے آئے تے دسو کیا جنت دے اندر بجلی ہوے گی؟ کیا جنت دے اندر بجلی ہوے گی؟ کیا جنت دے اندر روشنی تے لائٹ ہوے گی؟ حضور فرمایا نعم ہاں جنت دے وچ بجلی ہوے گی۔ پھر فرمایا والذی نفسی بیدی، جن دے قبضہ قدرت وچ میری جان ہے، انا عثمان لا يتحول فتبرق له الجنہ، جدوں عثمان میرا
رب دی جنت وچ قدم رکھے گا جنت جگمگاونا شروع ہو جائے گی۔ جدوں میرا عثمان رب دی جنت وچ پیر رکھے گا اللہ کریم دی جنت پیارے عثمان دے نور نال ہور زیادہ چمکا مار لگ پے گی، کیونکہ نور کی سرکار سے پایا دوشالہ نور کا۔ دوشالہ یعنی حضور دیاں دو صاحبزادیاں آپ دے گھر وچ نے، یا اللہ حضرت کی فرماندے نے نور کی سرکار سے پایا دوشالہ نور کا، ہو مبارک تم کو ذوالنورین جوڑا نور کا، ہو مبارک تم کو ذوالنورین جوڑا نور کا۔ 49 دن کنے دن 49 دن آپ مدینے شریف دے اندر اپنے گھر دے وچ معصور کر کے 49 دناں تو بعد بھوک پیاس کے عالم دے وچ آپ نو شہید کیتا گیا۔ اور حضور فرمایا سی کہ جدوں عثمان شہید ہو جائے گا میری امت دے فتنیاں دا دروازہ کھل جائے گا، میری امت کے فتنیاں دا، اور اس تو بعد امت انج اتحاد نال جمع نہیں ہو سکے گی جویں پہلوں سی، یعنی آپ دا وجود اقدس امت دے واسطے باعث برکت سی۔ حضور فرمایا سی کہ عثمان میرے مدینے دے اندر خون ریزی نہ ہونے، میرے مدینے میں خون ریزی، مدینہ کیونکہ سرکار نے حرم بنایا تے حرم دے اندر کوئی قتل و غارت تے جنگ کر سکدا، تائیں مولا علی نے مدینہ شریف چھڑ کے تے کوفہ نو دارالخلافہ بنایا، حالات خراب سی ایتھے کتے جنگ نہ ہوندے، لیکن پیارے عثمان نو مدینے شریف دے وچ ہی شہید کیتا گیا۔ 49 دن آپ اپنے گھر دے وچ معصور رہے، حالانکہ خطبہ آپ نے ارشاد فرمایا مینوں پہچانو میں او ہاں کہ جنوں نبی پاک نے 2 مرتبہ جنت دیاں بشارتاں دتیاں، میں او ہاں جن نے غزوہ تبوک دے موقع تے مسلماناں واسطے اپنا مال پیش کیتا، میں او ہاں کہ جن نے یہودی کولوں کنواں خرید کے تے مسلماناں دے واسطے وقف کر کے حضور کولوں جنت دی بشارت لئی، لیکن منافق اتنا زیادہ زور پکڑ گئے کہ انہاں تے اثر نہ ہویا۔ پیارے عثمان بن عفان نو حضور خواب دے وچ ملے، حضور جس دن آپ دا انتقال ہونا سی جمعے والے دن آپ دا انتقال ہویا 35 ہجری دے اندر، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم خواب دے وچ تشریف لے آئے، اور حضرت عثمان فرماندے نے مینوں سرکار نے ایک پانی دا جام پیش کیتا، پانی دا جام پیش کیتا، فرماندے نے میں بیدار ہون تو بعد بھی اس جام دی ٹھنڈک اپنے سینے وچ محسوس کرنا۔ عقیدے لوگاں دے نویں آ گئے کہندے نے کوئی خواب وچ سرکار تے آ ہی نہیں سکدے کسے دے، اے کیویں ہو سکدا ہے؟ تے پیارے عثمان بن عفان خواب وچ ویکھیا وی تے جیڑا پانی پیتا اون دی ٹھنڈک بھی محسوس کیتی، اور حضرت عثمان فرماندے نے مینوں سرکار فرمایا عثمان چاہویں تے اج دے روزے دی افطاری، کیونکہ آپ نے روزہ رکھیا سی، اج دے روزے دی افطاری ساڈے کول آ کے کر لے تے جے چاہویں تے اسی تیری مدد کر دیواں گے، اے دشمن تے تو دور ہو جان گے۔ پیارے عثمان عرض کیتی سونے ہن دنیا تے نہیں، ہن تواڈے کول آن تے دل کردا ہے، تواڈے کول آن تے دل کردے۔ حضور پہلے فرما دیتا سی عثمان تینوں جدوں شہید کیتا جائے گا سورہ بقرہ دی تلاوت کردا ہوے گا، سورہ بقرہ دی قربان جاواں پیارے عثمان کل قیامت میں جدوں قبر چوں اٹھن گے ادوں بھی سورہ بقرہ دی تلاوت کردے اٹھن گے، اور لکھے حدیث کے اندر حضور فرمایا کہ عثمان جدو جنت جاوے گا نا، جنت تے عالم یہ ہوئے گا کہ مشرق کو لے کے مغرب تک جنہیں انسان ہوں گے آپ نو ویکھ کے رشک کر دیں گے، آپ دے شان نو ویکھ کے تے رشک کر دیں ہوں گے، کیا ہی شان والا ہے جنہوں اللہ کریم اج دے دن اینا مقام عطا فرمائے۔
اور آواز آئے گی پیارے عثمان جنت جان لگن گے تے رب دے قرآن دی آواز آئے گی. حضرت ابن کثیر نے تفسیر ابن کثیر وچ لکھیا ہے کہ آواز آئے گی یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن نفس آ جا اپنے رب دے کول، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، اس حالت وچ کہ تیرا رب تیرے تے راضی تے تو اپنے رب تے راضی. فادخلی فی عبادی، اب اللہ دے بندیاں وچ آ جا، یعنی عمر و صدیق دے وچ آ جا. وادخلی جنتی، اور رب دی جنت وچ داخل ہو جا. یعنی آپ دا استقبال قرآن دیاں آیتاں نال کیتا جائے گا، قرآن دیاں آیتاں نال کیتا جائے گا. 35 ہجری دے اندر آپ نو شہید کیتا گیا اور قرآن دے ورکیاں دے اوتے آپ دے خون دے قطرے ڈگے، آپ دے خون دے قطرے ڈگے. سرکار پہلو فرما دیتا سی عثمان تینو شہید کیتا جائے گا. تینو میرے آقا جی دن اود پہاڑ تے کھڑے نے تے اود پہاڑ وجد دے وچ آ گیا، ہلن لگ پیا. حضور فرمایا کہ اود پہاڑ نال اسی پیار کرنے ہاں تے اود پہاڑ ساڈے نال پیار کردا. قربان جاواں ایسا نبی ایسا محبوب کے بے جان پتھراں دے وچ بھی اللہ کریم نے اپنے محبوب دے عشق نو پیدا فرمایا. ہلن لگ پیا، وجد وچ آ گیا. حضور دے نال پیارے عمر فاروق، حضرت صدیق اکبر اور پیارے عثمان کھڑے نے. فرمایا احد پہاڑ ٹھہر جا، رک جا، تیرے اوتے ایک نبی تے ایک صدیق تے 2 شہید کھڑے نے. مینوں تینوں کی پتا ہے کہ اسی کس موت مرنا ہے، کس موت دنیا تو جانا ہے، لیکن اے میرے آقا دا علم اللہ نے عطا فرمایا. میرے آقا جان دے نے کنے شہید ہو کے دنیا تو جانا ہے تے کنے صدیق بن کے دنیا تو جانا ہے. کنے شہید ہو کے جانا ہے تے کنے صدیق بن کے دنیا تو جانا ہے. مظلوم مدینہ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ، اسلام دیاں بنیاداں دے وچ جندا مال موجود ہے نا، جندے مال دی برکت نال قیامت تک لوگ کلمہ پڑھ دے رہن گے. او ذات پیارے عثمان دی ذات ہے، او ذات پیارے عثمان دی ذات ہے. اور حضرت لوط علیہ السلام تو بعد اے او ہستی نے جنہاں نے ایک نبی دی بیٹی دے نال یعنی ایز اے خاوند مدینہ شریف ہجرت کی تھی. آپ مہاجر بھی عظیم نے، مہاجر بھی عظیم نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنا پیار فرماندے، حضور فرماندے کہ عثمان او ایک جندہ حیا رب دے فرشتے بھی کر دے، جندہ حیا رب دے. اور روایتاں بھی چاہتا ہے کہ کدی کملی والے اگر صحابہ وچ بیٹھے ہوندے تکلفن تے آپ دی پنڈلی مبارک، حالانکہ اے سطر دا حصہ نہیں لیکن پنڈلی مبارک بھی اگر ننگی ہوندی تے پیارے عثمان اگر آ جاندے حضور او کپڑا مبارک پنڈلی تے کر لیندے. فرماندے کہ عثمان او اے جندا حیات رب دے فرشتے کر دے. اور آپ دے بارے کملی والے یہ بھی فرما گئے. حضرت عمر بن خطاب اس حدیث میں روایت کرتے ہیں، فرماندے نے کہ حضور فرمایا کہ عمر عثمان میرا جب شہید ہوئے گا نا تے رب دے فرشتے آسماناں تو اندا جنازہ پڑھنا ون گے، رب دے فرشتے آسماناں تو اندا جنازہ پڑھنا ون گے. او سعادت سمجھن گے کہ نبی دے یار دا جنازہ پڑھن چلے، نبی دے یار دا جنازہ پڑھن چلے. آپ دا ذکر خیر کیتا. ویسے تے آپ دی ہر شان ہی کمال ہے، لیکن مسلماناں واسطے یہی پیغام ہے کہ جڑا حضرت عثمان دے منن والا ہوے گا، ایک تو اوندا دل کھلا ہوے گا، دوسرا اوندی اکھ دے وچ حیا ہوے گا. جندی اکھ دے وچ اج بھی حیا ہوے اونوں پیارے عثمان دا فیض قیامت تک ملدا رہے گا. جندی نظر وچ حیا ہوے پیارے عثمان دا فیض اونوں ملدا رہے گا. اللہ کریم جو بیان کیتا قبول فرمائے. واخر دعوایا ان الحمدللہ رب العالمین.